ایہہ جیہڑا مہینہ چل رہیا اے، ایہہ آندے نومبر، 11واں۔ ایویں ایندے توں پچھے اکتوبر، 10واں، اوندے توں پچھے ستمبر، 9واں، اوندے توں پچھے اگست، 8واں، اوندی 14 تاریخ بڑی عظیم۔ 14 اگست نوں کی ہویا اے؟ پاکستان بنیا۔ پاکستان آزاد ہویا۔ ٹھیک ہو گیا جی۔ ہن میں جناب نوں پچھنا کہ جیہڑا پاکستان بنیا، ایہہ راتی آپاں ستے آں تے سویرے لاہور والا مینار پاکستان زمین وچوں نکلا کھلا اے؟ سبحان اللہ۔ ایویں نکلا اے؟ نہیں۔ کنج بنیا پاکستان؟ 20 لکھ مسلمان شہید ہوئے۔ تینوں اگر پاکستان دے قیام دے وقت دیاں قربانیاں دا پتہ ہوندا تے تیرے موبائل وچ انڈیا دی فلم نہ چلدی۔ بے شک۔ منموہن سنگھ تے گنٹون سنگھ دیاں فلماں نہ ہوندیاں، نتھو متھو دیاں نہ ہوندیاں۔ ہے مسلمان 20 ماڈل۔ 20 لکھ بشمول مرد عورت، بچے بچیاں، بوڑھے جوان، 20 لکھ، 20 ہزار نہ، 20 لکھ مسلمان شہید ہویا اے۔ اور 68,000 یا 70,000 مسلماناں دیاں او عزتاں جنہاں نوں ہندوآں سکھاں جبراً ظلماً اپنی قید وچ لے کے انہاں چوں اپنے بچے پیدا کیتے۔ بیٹی مسلمان دی، بچہ ہندو جما رہیا اے، سکھ جما رہیا اے، جنہاں نوں ایہہ ساڈے لیڈر نام نہاد موسلے غدار پاکستان، جنہاں نوں مندر دی جگہ دے رہے نیں، گردوارہ دے رہے نیں، گردوارے نوں پالش کرا رہے نیں، رنگ کرا رہے نیں، اللہ کا گھر گرا رہے نیں۔ انہاں ظالماں ہندوآں سکھاں نوں، او جنہاں ساڈے مسلماناں دیاں بیبیاں پھڑ کے انہاں وچوں اپنے بچے پیدا کیتے، انہاں نوں ایہہ لعنتی، لعنتی، انہاں نوں مندر، اللہ کا گھر مسجد گرا دو، مندر بناؤ، گردوارہ تعمیر کرو، اس کو پالش کرو، اس کو رنگ کرو۔ او دلیاں نوں سنگھ ہوندے نیں، جیہڑا عزت لٹے اوہنوں مندر دی جگہ دے دئیے۔ کھوپڑی کتھے ای؟ جھوٹ بول رہا ہوں؟ اور او مسلماناں دے بیبیاں جنہاں دی گردن تے خود باپ نے اپنی بیٹی دی گردن تے چھرا رکھ کے گردن کٹ دتی، میں شہید ہو جانا، میری بیٹی دی عزت ہندو نہ لٹے۔ بھائی نے اپنی بہن دا گلا کٹیا ہتھ نال، گردن اڈا دتی، میں شہید ہو جانا، میری بہن دی عزت سکھ نہ لٹے۔ جدوں باپ بیٹی دا گلا کٹ رہیا ہونا اے، بھائی بہن دا گلا کٹ رہیا ہونا اے، ایمان سے بتاؤ، اس وقت ان کے جذبات کیا ہوں گے؟ مسلمانوں کی بچیوں نے کنوؤں میں چھلانگ لگائی، شہید ہو گئیں، دریاؤں میں چھلانگ لگائی، شہادت لی کہ ہندو ہماری عزت نہ نوچیں۔ اج ایمان نال میں، اللہ کے گھر میں تم آئے ہو، محفل میلاد ہے، تمہیں اللہ کا واسطہ دیتا ہوں، جھوٹ نہیں بولنا، سچ سے بتاؤ، یہ جو اگست کا 14 کا تاریخ گزرا ہے، وہ جو 20 لاکھ مسلمان تھے قیام پاکستان کے وقت، 20 لاکھ، ان کے روح کو ایصال ثواب کے لیے ایک مرتبہ تم میں سے کسی مسلمان نے سورہ اخلاص، قل ہو اللہ پڑھ کر، جس کے اوپر 10 سیکنڈ لگتے ہیں، 10، کسی مسلمان نے ایک مرتبہ 14 اگست والے دن سورۃ اخلاص ان کے روح کو پہنچائی ہو، وہ ہاتھ کھڑا کرے۔ جھوٹ نہیں بولنا، اللہ دیکھ رہا ہے۔ ایک اور دو، وہ لنڈا کر رہا ہے، ہاتھ پورا نہیں کر رہا، یہ سی، اوپر کرو۔ اچھا، یہ 100، وہ بابا بھی کر رہا ہے۔ چلو، چار افراد ہیں، یہاں 100 آدمی ہے، ان چار نے سورۃ اخلاص پڑھی ہے، باقی ان شہیدوں کے خون، ان کی قدر آپ کے دل میں نہیں ہے۔ بتاؤ، یہ وفا ہے؟ اسی چیز کا نام وفا ہے کہ تم 20 لاکھ شہید ہو گئے ہماری خاطر، ہم نے قل ہو اللہ بھی نہ بھیجی، ہم نے کیسے اگست منایا؟ سبز رنگ دی پٹی سر نوں بنھی، 200 دا جھنڈا موٹر سائیکل تے ٹنگ دتا اے، سلنسر کڈھ دتا اے، تن منڈے بہہ گئے جنہوں اساں آکھنے آں بھونڈ۔ مسلماناں دیاں کڑیاں تکن والے بھونڈ۔ ایہہ موٹر سائیکل تے بہہ گئے، سلنسر کڈھ لیا، 400 دی توتی مل رہی اے اج کل نویں لمبی، کر۔ او توتی پھڑ کے سارا دن کر، کر، کر۔ مسلماناں دیاں عزتاں تک تک تے، کبھی فلاں باغ، کبھی فلاں سکول، کبھی فلاں بازار۔ 14 اگست یہ قوم منا رہی ہے، سارا دن مسلماناں دیاں کڑیاں تک تک تے راتی 11 وجے آ کے جناب ڈگیا ہے، پیا ہے۔ ماں پچھدی ہے، بیٹا کی ہے؟ امی، 14 اگست منا رہا ہوں۔ لکھ لعنت اس 14 اگست۔ نامراد ہے، 14 اگست منا رہے ہیں، مسلماناں دی عزتاں، انہاں نوں بچاون واسطے انہاں 20 لکھ جاناں دتیاں، تو تک رہے ہیں، یہ 14 اگست منا رہا ہے۔ خدارا ہوش کے ناخن لو، واپس آؤ۔ صبح دا بھلا شامی گھر آوے، بھلا نہیں۔ 14 اگست کا طریقہ۔